دنیا وچوں پردہ کرنا وقت آ گیا. میرے مصطفیٰ ایام المرض دے اندر نے, آپ بیماری دے اندر نے, مرض الوصال دے اندر نے. اس مرض دے اندر جا کے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ظاہری حیات طیبہ ختم ہو رہی ہے. ہون قرآن دے اندر اگر آیت آندی اللہ یہ اتار دا کہ میرے نبی جا رہے ہیں, اس تو بعد تسی انج رہنا ہے. اللہ اس قسم دا مفہوم عطا کردا, میرے نبی زندگی پوری کر چکے, آپ میرے کو آ رہے ہیں. کوئی اس قسم دا مفہوم ہوندا جن دے وچ میرے نبی دے دنیا وچوں جان دا ذکر ہوندا, پر قسم خدا دی اللہ نے ذکر جدوں کہ ظاہرن میرے نبی جا رہے ہیں تاں میرے نبی دے جان دا ذکر نہیں کیتا, بلکہ سورہ توبہ دیاں آخری دو آیتاں 11ویں سپارے دے اندر آخری دو آیتاں میرے رب نے اتاریاں اور انہاں وچ ارشاد فرمایا لقد جاءکم رسول. لوگوں میرے نبی دے جان دی گل نہ کرو, میرے مصطفیٰ